غریبات یتیمان دا سہارا یا رسول اللہ غریبات یتیمان دا سہارا یا رسول اللہ یا رسول اللہ سارے مل سے پڑھو میرے نال غریبان یتیمان دا سہارا یا رسول اللہ حجاتے غریبان یتیمان دا سہارا یا رسول سہارا یا رسول اللہ غریبان یتیمان دا سہارا یا رسول اللہ حجات میں نل ملتے پڑھنے سارے قسم رب دی مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی مینوں سب تو پیارا یا رسول اللہ جگو نعرہ یا رسول اللہ پسند آمدے وہ سارے ملتے پڑھن قسم رب دی مینوں سب تو پیارا یا رسول اللہ قسم رب دی مینوں سب تو پیارا یا رسول اللہ بڑی حسرت دیکھن دی بڑا چاہے زیارت دا بڑی حسرت دیکھن دی بڑا چاہے زیارت دا کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ کدی چمکے نصیباں دا ستارہ یا رسول اللہ غریبان یتیمان دا سہارا یا رسول اللہ جنہ سہارا یا رسول اللہ ہے نا تو سارے ہاتھ چاہتے میں نل ملتے پڑھو قسم رب دی گئے مینوں سب تو پیارا یا رسول اللہ میری کشتی گناہاں دے سمندر وچ نہ ڈوب جاوے میری کشتی
کا کنارہ یا رسول اللہ غریباں دے یتیماں دا سہارا یا رسول اللہ غریباں دے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی ہے مینوں سب تو پیارا یا رسول اللہ تڑپ دینے جو ویکھن لئی انہاں دے بھی کرم ہووے تڑپ دینے جو ویکھن لئی انہاں تے بھی کرم ہووے میں عاجز نوں وی صد سو گنا دوبارہ یا رسول اللہ میں عاجز نوں وی صد سو گنا دوبارہ یا رسول اللہ غریباں دے یتیماں دا سہارا یا رسول اللہ قسم رب دی ہے مینوں سب تو پیارا یا رسول